وکیل صاحب جج صاحب اے جڑا اینا اے جڑا میرے نال دا گارے نال اے 3-4 بچے چھوٹے چھوٹے نے نال باپ دنیا تو چلا گیا ہے انج کرو نال انہاں دا پلاٹ تے دکانہ میرے نام لگا دیتیاں جان اللہ اللہ جج تے وکیل تے منشی آندہ ہے اور نہیں یار انج نہیں کرنا چاہیے رشوت دیندہ ہے نال آندہ ہے جج جی توانو کوئی پوچھن والا نہیں وکیل جی توانو کوئی پوچھن والا نہیں انہاں دا کوئی بھی والی وارث نہیں اے چھوٹے چھوٹے بچے نے ایک کی عورت اے کچھ نہیں کر سکتے او منیا ویر سونیا دنیا تے کچھ نہیں کر سکتے دنیا تے تینو کوئی نہیں پوچھن والا کل قیامت والے دن تینو کوئی چھڑان والا نہیں ہوئے گا ناجائز طریقے نال یتیمہ غریبہ مسکینہ دا میرے پیغمبر نے آخری خطبے اندر پیغام دیتا ہے ناجائز طریقے نال مال نہیں جے کھانا اللہ اللہ اتھے میں ایک واقعہ بیان کرنا چاہنا او سننا ذرا مر میں بھی جانا ہے مر تسی بھی جانا ہے دنیا میں بھی چھڑ جانا ہے دنیا تسی بھی چھڑ جانا ہے دنیا امانتدار نے بھی چھڑ جانا ہے دنیا جناب والا رشوتاں لین والے نے بھی چھڑ جانا ہے مگر گل سن لے کامیاب وہ بندہ ہے جیڑا دنیا تو جاندہ گئے تے لوگ کہنڈ اللہم اغفر لگو اللہ انہوں معاف کر دے اللہ دے تے رحمتاں دا نزول فرما دے اللہ سونے ہدیاں آخری منزلہ آسان فرما دے اللہ اکبر اللہ ایک واقعہ سننا درا اوکاڑا شہر دا واقعہ ہے نا ایک عورت ہے نال 3 چھوٹے چھوٹے بچے نے 2 بیٹیاں نے تے ایک بیٹا گئے صبح دا ٹائم قبرستان دے اندر پہنچے نے نا اللہ اکبر اے عورت دے بچیاں نے ہاتھ اٹھائے نے نال عورت نے بھی ہاتھ اٹھائے نے عورت بد دعاواں کر دی بھئیے تے بچے آمین کہندے پہنے عورت آندیے اللہ سنیا تو میرا خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے اللہ سنیا انصاف کرنے والا ہے مالکہ میں بد دعاواں کرنیاں اے جڑا قبر والا ہے اللہ قبر نو جگنم دی اگنڑ پر دے اللہ بندے نو جناب والا جہنم دا ایندھن بنا دے ایک بندہ جڑا واقعہ بیان کر دے نا آندہ میں اپنی امی ابو دی قبر تے دعاواں کرن واسطے پہنچی میں جدوں سنیا اے عورت رو رو کر کے آندیے اللہ اے بندے دی قبر نو اگنڑ پر دے اللہ اے بندے نو جگنم دا ایندھن بنا دے اے بندہ آندہ میں اپنیاں دعاواں بھول گیا میرے پیران دے تھلوں زمین نکل گئی پسینیوں پسینی ہو گیا ایتھے تے لوگاں دینے آکے دعاواں کر دینے اللہ میرے ابو نو معاف کر دے اللہ میری امی نو معاف کر دے اللہ میرے رشتہ دارانو جنت عطا کر دے ایک انج دیاں دعاواں تے بد دعاواں کر دی پئیے میں عورت دے قریب چلا گیا جلدی دنالو دے سر تے ہاتھ رکھیا بینا انج دیاں بد دعاواں نہیں کری دیاں ایتھے تے معاف کر کے دعاواں کری دیاں نے اللہ جنت دے دے اے بی بی رو کیاں دیو ویرا اگر تم میرا غم سنے گا تے تمہیں گران ہو جائے گا اللہ اے جوان آندے اے ویر آندہ اللہ دا بندہ آندے ہاں میری بینا دس نہ تیرا کی غم میں دس نہ تیرے تے کی ظلم کی تے اللہ اکبر اے عورت رو کیاں دیئے ویرا اللہ پاک نے میرے خامد نو جناب والا حالات بڑی نارمل سنڈا حالات بڑے ناساز سننا اسی غریبی جندر زندگی گزر بسر کر دے پیسا اللہ اللہ میرا بندہ محنت مزدوریاں کر کے اینج کر کے اپنے بچیاں واسطے ایک پلاٹ بنایا نا اور محنت مزدوریاں کر کے ارادہ سینا اسی انہوں تعمیر کرانگے انہوں جناب والا انہوں مکان نو بناوانگے کرائے تو جان چھٹ جائے گی اے جڑا کرائے تے رہن والا معاملہ ہے نا اللہ دے تو آسان
آزادیاں تے خلاصیاں مل جان گیاں اے جڑا بندہ ہے اے علاقے دا وڈا تے وڈیرا سینا اے دی گل بات کوٹ تے کچہریاں اندر چلیا کر دی سینا جدو میرا خامن دنیا تو چلا گیا انہیں جا کے کوٹ کچہری اندر رابطہ کیتا میرا پلاٹ ضبط کر لیا یا ایوگ اللذین آمنوا اموالکم ولا بینکم بالباطل اللہ پاک فرماتے ہیں او ایمان دا دعویٰ کرنے والو ناجائز طریقے نال مال نہ کھاؤ اور میرا ویر ناجائز طریقے نال اے بندے نے میرا پلاٹ ضبط کر لیا اللہ اپنا مکان بنا لیا اپنے بچیاں دا مکان بنا لیا ٹور میرا خامد بھی دنیا تو گیا ہے ٹور اج اے بھی دنیا تو گیا ہے اللہ اکبر اللہ امیر بھی دنیا تو چلا گیا غریب بھی دنیا تو چلا گیا ایدی زندگی دی اندر میں کچھ نہیں کر سکی میری کسی نے کوئی گل نہیں سنی زندگی اندر نہیں کچھ کر سکی آج دی قبر تے آکے بدعاواں تے کر سکنیاں اور یارو اللہ دے نبی نے فرمایا ان دماءکم و اموالکم حرام علیکم آ جاؤ لوگو مار ساریاں نے جانا ہے دنیا تو ساریاں نے چلے جانا ہے آ جاؤ ناجائز طریقے نال مال نہ کھاؤ ناجائز طریقے نال مال نو ضبط نہ کرو انج دنیا تو زندگی گزار کے جاؤ دنیا تو جانتا گئے لوگ کہن اللہ بندہ بڑی اچھا بندہ سی اللہ ایدے گناہاں نو معاف کر کے جنت عطا کر دے انج دی زندگی گزار کے نہ جائیں لوگاں نے تینو کندیاں تی اٹھایا گئے کہ لوگ کہن چنگا گویا زمین تو بوجھ ہلکا ہو گیا اللہ سونے انہیں جو ساڑھے تے ظلم کیتا ہے آج مالکہ تیرے شکنجے اندر آ گیا ہے اللہ ساڑھے سارے بدلے دے کڑو لے لینا اللہ اکبر فرمایا ان دماءکم و اموالکم حرام علیکم اللہ دے نبی فرما دینے اور میرے پیارے صحابہ کرام اللہ پاک نے توڑے تے مسلمان دا خون بھی گرام کر دیتا ہے اور مسلمان دا مال بھی ناجائز طریقے نال کھان تو گرام کر دیتا ہے اللہ اکبر اللہ دیکھئے یار اے غور و فکر کیجئے آخری خطبہ ہے میرے پیغمبر دا دنیا تو رحلت فرمان دے پینے اور اتنی فکر اپنی امت دی کہ میری امت آج سی دین سمجھ لیا نماز کی سمجھے بولو دین سمجھے نماز روزہ حج زکاة صدقہ و خیرات با اتھے گرائے نمازاں پڑھی جانیاں نے تے پلاٹاں تے قبضہ نمازاں پڑھی جانیاں نے تے رشوتاں چھڑنیاں نمازاں پڑھی جانیاں نے سودی کاروبار چھڑنا بولو نمازاں پڑھی جانیاں نے تے لوگاں تے ظلم بھی بولو کری جانی اور یارو دین ایڈا چھوٹا دین نہیں جنہ کسی بنا لے نماز روزہ حج زکاة صدقہ و خیرات یہ تے ہے حقوق اللہ یعنی کہ اگر تو نماز نہیں پڑھے گا رب دا حق نہیں ادا ہوئے گا کل قیامت والے دن رب دن واپے پوچھ لے گا مگر جو میرے پیغمبر نے آخری خطبے اندر بیان کیتا بعض و نصیحت فرمائی ایدہ تعلق حقوق العباد دے نال ہے اور اللہ دے نبی نے فرمایا کہ حقوق العباد رب انی دیر معاف نہیں جے کردہ جنی دیر بندے دے کڑو معافی